بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ ماشاءاللہ جی، اج بدھ دا دن ہے، 22 تاریخ ہے تے منڈی ذرا آ گئے آں تے منڈی آ کے ذرا پتہ کریے بھئی کیہڑیاں کیہڑیاں چیزاں سستیاں ہوئیاں نیں، کیہڑیاں کیہڑیاں چیزاں مہنگیاں ہوئیاں نیں، کتھے کیہڑی۔ اسی دسنا ہوندا ہے ہول سیل the rate, تے جیہڑا ہول سیل منڈی وچ وکدا ہے۔ اسی اپنے کولوں نہیں دسنا ہوندا، لوک دسدے نیں کہ سانوں اسی ایس ٹائم ایہہ چیز اینے تک ویچ رہے آں۔ باقی پوری ویڈیو ویکھی کیتی کرو، پوری ویڈیو ویکھو گے تے تہانوں پتہ لگے گا بھئی کیہڑی کیہڑی چیز مہنگی، کیہڑی کیہڑی چیز سستی ہے۔ جے پوری ویڈیو ویکھو گے نہیں تے فیر فائدہ کی ہے؟ تے لائک سبسکرائب ضرور کر دتا، ساڈی وی ذرا حوصلہ افزائی ہووے۔ سب توں پہلے اسی پچھیا ٹماٹر آ کے، ٹماٹراں دا کی ریٹ ہے؟ بچہ کہندا جی 230 روپے جیہڑا نا ایس ٹائم ٹماٹر ویچ رہے چنگے، کیونکہ ٹماٹر ہن پنجاب وی شروع ہو گیا ہویا ہے تے 230 روپے جیہڑا نا ٹماٹر۔ پودینہ تاں ہو سکدا ہے۔ اگے میں کہیا سر، ٹینڈے کی ریٹ ہے؟ ٹینڈے 500 روپے دھڑی سی، یعنی کہ 100 روپے کلو۔ کتھے کتھے 2000، 2200 تے اج 500 نوں آ گئے۔ اسے طریقے ہر چیز تے اج عروج ہوندا ہے، زوال وی ہوندا ہے، عروج وی ہوندا ہے۔ دوویں چیزاں جیہڑیاں نا نالو نال چلدیاں رہندیاں۔ زیادہ چیز آ گئی، زیادہ چیز آ گئی تے عروج ٹٹ گیا ہوندا۔ جے تھوڑی چیز ہوئی تے اوہدے تے عروج ہوندا ہے، زوال نہیں ہوندا فیر۔ اگے اسے طریقے ہو۔ لالا، کریلا کی ریٹ ہے؟ 400 روپے دھڑی۔ تے شملہ مرچ اج کی ریٹ وچ؟ اوہ وی، ہیں؟ کی اج ریٹ ودھ گیا؟ اچھا، اچھا۔ اچھا، اچھا، راتی یعنی کہ بہت گھٹ آئی ہے شملہ مرچ۔ میری تصویر نل کے جائے گی۔ ہور جناب، کی حال؟ اسے طریقے ہور دیگر سودے۔ لالا، کنے دی پنج گچھیاں پودینے دیاں؟ 20 روپے دیاں۔ تے کریلا؟ کریلا 400 دھڑی۔ اچھا، کریلا کل 500، 550، 450، اج 300 دھڑی۔ اچھا، دھنیا 300 روپے دھڑی۔ اسے طریقے ہور دیگر۔ کی وٹا پالک دا پایا؟ اچھا، 150، 250 دا جوڑا کیسے؟ تے یعنی جوڑا لوو تے اوہدے وچ 50 روپے ہور گھٹا دین گے تہانوں، کیونکہ ایہہ اوہناں دا اک طریقہ کار ہوندا ہے کہ اوہ۔ چھوٹے بھائی، شلجم کی ریٹ ہے؟ 400 روپے دھڑی شلجم، 400۔ شلجم بہت مہنگے ہو گئے۔ تے بینگن؟ بینگن 200۔ کالے ٹینڈے دس۔ 700 روپے دھڑی۔ اسے طریقے جیہڑے اوہ لمے بینگن؟ لمے، اچھا، لمے 500۔ لمے بینگن ہمیشہ ہی جیہڑا نا تھوڑا بہت اوہ مہنگے ہی رہے، اوہ دوسریاں توں جیہڑا نا اوہ مہنگے ہی رہے۔ اگے اسے طریقے مرچاں ہن، مرچاں دیاں وی اج کل تن چار ورائٹیاں آ رہیاں۔ ایہہ ہائی بریڈ کی ریٹ؟ 400 روپے دھڑی۔ تے امبیا کی ریٹ، امبیا؟ امب 300۔ امب 300۔ تے ایہہ والی ہے بریک مرچ؟ ایہہ جتھے ہے 130، 40 روپے کلو۔ یعنی کہ مہنگی ہوندی نا اوہدے دوسرے نالوں، ایہہ جیہڑا نا مہنگیاں ہوندیاں نیں۔ ایہہ گل حقیقت ہے کہ تھوڑا جیہا مہنگی۔ اچھا، نیمبو جیہڑے دو تن دن ہو گئے نا بہت مہنگا۔ حاجی صاحب، کی ریٹ ہے نیمبو؟ 200 روپے کلو سر۔ ہائے ہائے ہائے، نیمبو نوں تاں اکے واری ویلے دو دن گرمی پئی ہے۔ 200 روپے کلو نیں، اوہ وی چنگے نہیں ہیگے۔ اوہ وی چنگے نہیں ہن، واقعی صحیح گل کہہ رہے نیں بھئی چنگے نہیں ہن۔ حاجی صاحب، دیسی دا کوئی معلومات ہے دیسی؟ دیسی جیہڑے نیں 2000 روپے دھڑی، اچھے والے، اوہ 400 نوں کلو۔ اللہ۔ تھلے والی کوالٹی جیہڑی 350، 300۔ ویکھو جی، اوہناں دا کوالٹی 400۔ اوہناں نوں اس چیز دا پتہ ہوندا ہے، اوہ خریدن جاندے نیں، اوہناں نوں پتہ ہوندا ہے دیسی کی ریٹ ویچ رہے ہن، دوسرے کی ریٹ ویچ رہے ہن۔ میں ویچے وی نیں نال۔ اچھا، دیسی ویچے وی جے؟ ماشاءاللہ، کیا بات ہے، کہندے دیسی ویچے وی ہے۔ اگے ماشاءاللہ بھنڈی ہے، بھنڈی دا اج جیہڑا ریٹ ہے نا، اوہ تقریباً دو تن ریٹ ایس ٹائم چل رہے نیں۔ 500 توں لے کے 350 تک جیہڑا نا بھنڈی the rate S time چلدا پیا، ٹھیک ہے۔ باقی لالا، کنے دا شاپر ہے توری دا؟ 200 روپے دا۔ بڑی سستی کر دتی ہے۔ 200 روپے دا ایس ٹائم جیہڑا نا شاپر 5 کلو دا، یعنی کہ پنج۔ سر، کی حال ہے؟ ٹھیک ہو؟ میں کہیا سر، کریلے کی ریٹ ہے؟ کریلے بھائی 80 روپے کلو، 400 روپے کلو۔ امبیاں؟ امب وی 80 بھائی، 400 روپے۔ تے چقندر؟ چقندر 250۔ دیسی ٹینڈے؟ 100 روپے کلو۔ او شہزادہ لگا۔ یعنی کہ اجے وی فی الحال جتنے وی ہن نا سبزیاں، تقریباً سبزیاں اوہ سستیاں ہن، کوئی مہنگیاں نہیں ہن۔ کنے دھڑی پیاز؟ 200 روپے دھڑی، 40 روپے کلو، یعنی کہ جیہڑا نا اوہ فی الحال جیہڑا نا ایتھے ہے۔ ریٹ تے اوہ گاجر کے؟ بھائی صاحب بڑا جلدی بول گئے نیں، ویکھ لو۔ کریلا؟ کریلا 400۔ ہاں جی، بزرگ تاں ہے، بڑی گل ہے، اچھی گل ہے۔ بھائی صاحب، دیسی ٹینڈے تے کالے ٹینڈے؟ ہاں، تے جیہڑے ایہہ امبیاں پئیاں نیں؟ امبیاں 400 روپے۔ کیونکہ امبیاں جیہڑیاں نا، اجے فی الحال تاں امبی شروع ہوئی ہے، ہن اوہ کسے وقت وی جیہڑا نا امب آ سکدا، ٹھیک ہے نا۔ اچھا لالا، کی ریٹ ہیگی ہے؟ لالا، شملہ مرچ کی ریٹ ہے؟ 250 روپے۔ 250 کلو کہ دھڑی سر؟ اچھا، 250 نوں کلو کہہ رہے نیں۔ کی گل ہے سر جی، مہنگی ہو گئی ہے؟ بڑی گل ہے، اک واری اینی چھال وج جانی ہے۔ لالا، السلام علیکم۔ لالا، ٹماٹر کی ریٹ ہے؟ صحیح جیہڑا ریٹ دے رہے نیں، ہیں؟ 200 روپے دھڑی، 200 روپے دھڑی۔ پنجاب شروع ہو گیا ہے، پنجاب شروع ہو گیا ہے، تاں واسطے 200 روپے دھڑی ہے، نہیں تاں کتھے 500-600 نوں کم توں کم ہونا سی۔ بھائی جان، اسیں تہاڈے نال ہی آں۔ ٹماٹر 50 روپے کلو سستے ہو گئے، اپنے پنجاب دے سوہنے آ گئے نیں، 40 روپے کلو، 50 روپے کلو۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ پنجاب جدوں آندا ہے نا، تے پنجاب اک وار۔ نیمبو دا سر دسو سر، ایہہ دیسی نیمبو پئے نیں، ایہہ دوسرے پئے نیں۔ دیسی کی ریٹ ہے یا بارہ ماسی کی ریٹ ہے؟ بارہ ماسی جیہڑی ہیگی 1000 روپے دھڑی۔ 1000 روپے، 200 نوں کلو سر ہے۔ تے جیہڑے دیسی ہن؟ 2000 روپے دھڑی، 400 روپے کلو۔ کیا بات ہے، کیا بات ہے۔ باہر دکاناں تے کی؟ حلوہ کدو؟ حلوہ کدو 40 روپے کلو، 200 روپے۔ 200 دی دھڑی۔ ریٹ۔ لالا، میتھی کی ریٹ ہے؟ میتھی 800 روپے کلو۔ میتھی اک واری بڑی مہنگی، اج شملہ مرچ بڑی مہنگی ہو گئی ہے۔ کل 150 نوں، کل 150 نوں، اج 250 نوں کلو۔ میں حیران ہاں، 150 نوں دھڑی۔ تے بھائی صاحب، دھنیا؟ 350، دھنیے the rate جیہڑا نا 350۔ اگے ٹماٹر ہے؟ مٹر کافی یار۔ 900 روپے دھڑی۔ تے بھنڈی کنا؟ 500۔ 500۔ بھنڈی 500 دس رہے نیں، کیونکہ بھنڈی آ، حالانکہ بھنڈی دے اج جیہڑے نا دو تن ریٹ چلدے پئے نیں، کوئی ہک ریٹ نہیں چلدا پیا بھئی ہک ریٹ چ۔ 350 توں لے کے تے 500 تک جیہڑا نا اس ٹائم جیہڑا نا ریٹ چلدا پیا۔ مہنگے نہیں ہے۔ پیاز ویکھ لو کہ پیاز 200 روپے دھڑی ہے، 40 روپے کلو جیہڑا نا۔ آلو جیہڑے ہن اوہ 70، 80، 100، 70، 80، 100 آلوآں دا جیہڑا نا ریٹ اوہ عام چلدا پیا، عام روٹین دے مطابق۔ اچھا، ایہہ 80 روپے کلو اور 100 روپے کلو۔ فرق کنا ہے؟ 80، 100، 20 روپے دا جیہڑا فرق ہے، یعنی کہ 400 دی دھڑی ہے۔ اگے ہور کچھ وی پچھنے آں۔ لالا، چائنا گاجر کی ریٹ ہے؟ 250۔ چائنا گاجر جیہڑی نا اوہ 250 روپے ہے۔ دوسری مہنگی ہے، دوسری گاجر اوہ تھوڑی جیہی۔ میں کہیا گھیا کی ریٹ ہے؟ گھیا 350۔ گھیا ساڈھے، شلجم؟ شلجم 400 وی، 350۔ اج اوہدا ریٹ ودھ گیا ہویا۔ گھیا بھائی 1700-1800 روپے گھیا وک۔ اچھا، تے ٹینڈیاں؟ ٹینڈیاں 300، موٹیاں 250۔ تے بینگن؟ بینگن وی 250، 200 لا داں گے۔ ٹھیک ہو گیا۔ اگے فیر سب اپنا بھائی۔ نہیں، نہیں، ریٹ میرے خیال اوہ 300 دسدے پئے نیں، اوہ 250 دس رہے نیں۔ تے ٹینڈے پچھنے، حاجی صاحب، ٹینڈے کی ریٹ ہے؟ ہیں؟ 300 روپے دھڑی۔ دوویں کہ کیا ہے ہور ریٹ؟ اچھا، اچھا۔ ٹھیک ہو گیا، ٹھیک ہو گیا۔ کنے دا شاپر ہے سر؟ 200 روپے دا، 40 روپے کلو جیہڑا۔ اصل جدوں چیز سستی ہوندی ہے نا، اودوں عوام کھاندی نہیں، مصیبت ایہہ ہے۔ عوام کھاوے، فیر اس چیز دا قدر وی ہوندا، ٹھیک ہے نا؟ جے عوام کھاوے نا تے فیر قدر نہیں ہوندا۔ کھیرا پرایا بندے دے ہتھ چ، میں دیسی کھا رہیا ماشاءاللہ۔ تے پچھ لو، بہت ودھیا، 600 روپے دھڑی ویچیا، 500 روپے دھڑی ویچیا۔ اچھا، 500 روپے دھڑی ویچیا، 600 روپے دھڑی ویچیا، ایہہ دیسی کھیرے the rate ہے۔ دوسرے کھیرے، حاجی صاحب، عربی کی ریٹ ہے؟ ہیں؟ 500، عربی جیہڑا نا، 800؟ اچھا، 700، سوری، 700 روپیہ جیہڑا نا ریٹ عربی دا اس ٹائم چل رہیا۔ میں کہیا سر، مٹر کی ریٹ ہے؟ یار جی، 1200 تے 1000۔ 1100، 1000۔ کریلا؟ کریلا 500، 500، 600۔ ٹینڈے؟ ٹینڈے یار، اوہ وی 500، 600۔ کچنال کی ریٹ ہے، کچنال؟ 4000۔ کچنال the rate S time ہیگا 4000 روپے دی دھڑی، ٹھیک ہے۔ ایہہ تسی حساب لا لو کہ 4000 روپے دی دھڑی ہے ایس ٹائم کچنار۔ سر، ماڑو کی ریٹ ہے؟ ماڑو 700 دا، 700 دی دھڑی۔ اچھا، 9 کلو۔ تے بھنڈی؟ بھنڈی 500۔ بھنڈی دا تقریباً ریٹ اوہو چل رہیا سی نا۔ اچھا، 250 روپے دھڑی۔ کھیرا جیہڑا نا، اوہ کہندے نیں 250 روپے دھڑی۔ ایسے طریقے گلوں تے پتہ لگدا۔ لالا، آئس برک کی ریٹ ہے؟ 200 روپے دھڑی۔ اچھا، کلو۔ ایہہ پارسلی؟ اچھا، پارسلی 500۔ بروکلی؟ بروکلی 600۔ ایہہ مرچ پیلی؟ 1200 روپے کلو۔ تسی حساب لا لو، ایہہ چیزاں جیہڑیاں نا تھوڑیاں جیہیاں باہروں آندیاں نیں، ایران نوں۔ لالا، کی ریٹ ہے کریلا؟ 450، 400۔ اچھا، تے فارمی کھیرا؟ فارمی کھیرا 400 روپے دھڑی، 350 روپے دھڑی۔ اچھا، ایہہ پورا 400، پورا 400 روپے جیہڑا نا اوہ دھڑی۔ اچھا، ایہہ آلو تقریباً اوہی ریٹ چلدے پئے نیں آلوآں دا، کوئی ریٹ نہ ودھیا تے نہ گھٹیا۔ لالا، کی ریٹ کھیرا؟ اور دیسی؟ دیسی 500۔ ٹھیک ہو گیا، کیونکہ کریلا اج تھوڑا جیہا سستا ہویا ہے، باقی تقریباً جیہڑا نا اوہ سودے اپنے ریٹ تے جیہڑا نا ایس ٹائم the. لالا، کی ریٹ ہے عربی؟ عربی 600، عربی 600۔ اجے قصور نہیں شروع ہویا؟ اچھا، جس دن قصور ہویا نا شروع، پھر مزہ آئے گا کہ واقعی چیز ہے اوہ۔ رش بڑا ہے اج، تاں واسطے جیہڑا نا۔ ماڑو، اوہ وی مہنگا ہے۔ تے جیہڑا بینگن؟ اچھا، اچھا۔ اچھا، ویکھو نا، تاں سستے ہوئے نیں ٹماٹر، تے ٹماٹراں دا جیہڑا نا، ایہدے گڈیاں آ گئیاں، تاں واسطے جیہڑا نا ٹماٹر اج تقریباً سستا ہے۔ اگے گوبھی ہے، گوبھی the rate جیہڑا ہے نا 500، 400، 600، ایہہ تقریباً مختلف گوبھی the rate چلدا پیا۔ جیہو جیہی گوبھی ہوئے گی، اوہو جیہا جیہڑا نا ریٹ چلدا پیا۔ کہ ایہہ نہیں ہے بھئی اک ریٹ ایندا ہوئے گوبھی دا، اوہ مختلف ریٹ تے گوبھی چلدی پئی، 600 توں لے کے تے اس طریقے دے پتہ کر کے دسیا جاوے۔ حاجی صاحب، کی ریٹ ہے؟ 850 روپے۔ ایہہ تھوڑا جیہا جیہڑا نا مہنگا ہو گیا۔ دسنا، ہر چیز نوں پچھ دس کے تہاڈے تک پہنچاونا۔ دیکھو ماشاءاللہ بڑیاں سبزیاں، وادھو سبزیاں آئیاں نیں۔ ویڈیو کرن لگیے تے کم سے کم 10 ویڈیو بندہ کر لیندا ہے۔ لیکن اسی فیر بس سودے اوہی ہن جیہڑے بار بار، بار بار پچھنے ہوندے۔